بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان والأرض وضعها للأنام والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد
صدق الله العظيم. ماشاءاللہ تلاوت قرآن مجید سنا رہے تھے حافظ احمد مشتاق صاحب. اب بلا تاخیر حمد و نعت کے لیے تشریف لاتے ہیں آج کے ہمارے معزز مہمان، قاری صاحب کے ساتھ آئے ہوئے معزز مہمان، شاعر اسلام، شاعر پاکستان، محترم جناب حضرت مولانا ثاقب ربانی صاحب. وہ مائک پہ آئیں اور حمد و نعت پیش فرمائیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ اللہ پاک سڑے سارے دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. بڑے نصیباں والے مقدراں والے وہ لوگ نے کہ جڑے اللہ دے گھر دے اندر آ کے بہتے نے، قرآن و حدیث دیاں باتاں نو سنتے نے. اللہ دے حضور دعا کرو اللہ تعالیٰ سانو سونے مصطفیٰ نال سچی اور پکی محبت نصیب فرمائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جس اعتبار نال بھی دیکھا جائے، نبی پاک علیہ الصلوۃ والسلام ہر اعتبار نال ہی سونے نظر آندے نے، اعلیٰ نظر آندے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام سارے جہان نالوں اعلیٰ. نبی پاک علیہ الصلوۃ والسلام نال جڑا بندہ محبت نہیں کرتا وہ بندہ مومن نہیں ہو سکتا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت تے چند جملے پیش کراں گا، محبت نال سوال کردیاں جانا انشاءاللہ. میرے بعد میرے استاد محترم خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب ماشاءاللہ آپ تشریف فرما دے. انہاں دا جاندار شاندار خطاب شروع ہو جانا ہے، سننے واسطے تیار ہو ماشاءاللہ. اللہ تعالیٰ تو سلامت رکھے. میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت دے جملے پیش کرنے نے، تسی سارے نے محبت نال گج وج کے سبحان اللہ نال کہندے جانا ہے. کہنی آندی ماشاءاللہ سارے نے سبحان اللہ. اللہ تعالیٰ تو سلامت رکھے. توجہ کرنا ذرا. سونے شان کمال نے تیری زلفاں دے، قیدی حسن و جمال نے تیری زلفاں دے. سونے شان کمال نے تیری زلفاں دے، قیدی حسن و جمال نے تیری زلفاں دے. جد بھی میں قرآن دے ور کے پھول دغا، جد بھی میں قرآن دے ور کے پھول دغا، کھل جاندے احوال نے تیری زلفاں دے. سونے شان کمال نے تیری زلفاں دے. کیا باتاں نے آقا تیرے حسین دیاں، کیا باتاں نے آقا تیرے حسین دیاں، کھیڈ جیڑے نال نے تیری زلفاں دے. کیوں نہ میں محبت نال جملے پیش کر جاواں. زلفاں حسین غوثر چہرہ کمال سونا. جنوں جنوں نبی پاک دیاں زلفاں پیاریاں لگدیاں نے، چہرہ پیارا لگدا، ذرا کو گج کے سبحان اللہ. زلفاں حسین غوثر چہرہ کمال سونا. زلفاں حسین غوثر چہرہ کمال سونا. سارے جہان وچوں آمینہ دا لال سونا. زلفاں حسین غوثر چہرہ کمال سونا. کتنا چہرہ کمال تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے. تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے.
تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے سارے جہاں تو آلہ سارے جہاں تو آلہ حسن و جمال سونا زلفا حسین حسن چہرہ کمال سونا. میرا دل کردا ہے جننے بھی تسی آ کے بیٹھے جے بڑے پیارے چہرے لے کے آئے ہو, میرا دل کردا ہے میں نبی پاک دی نال پڑھنا, میرے نال مل کے پڑھنا, حصہ پہ جائے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نعت خواں بن جاؤ. زلفا حسین حسن چہرہ زلفا حسین حسن تسی سارے نے چہرہ کہہ دینا انشاءاللہ اللہ تعالیٰ ثواب عطا کر دے گا. زلفا حسین حسن چہرہ کمال سونا چہرہ کمال سونا. آئی حضرات بڑا پیارا بڑی محبت بھریا جملہ سارے نے محبت نہ سبحان اللہ کہہ دینا. زمین و آسمان وچ تک لے دواں جہاں وچ زمین و آسمان وچ تک لے دواں جہاں وچ محبوب کبریا دی محبوب کبریا دی کوئی نئی مثال ہونا. زلفا حسین حسن چہرہ کمال سونا. سارے جہان وچوں آمینہ دلال سونا. زلفا حسین حسن چہرہ کمال سونا. بڑا پیارا بڑی محبت بھریا جملہ جنوں حضرت پاک پیغمبر دے یار حضرت صدیق اکبر نال پیار ہوئے گا محبت نال کہہ دے گا سبحان اللہ. جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو. ابو بکر مصطفیٰ دے ابو بکر مصطفیٰ دے ہر جات نال ہونا. زلفا حسین حسن چہرہ کمال سونا. لو ایک اور نبی پاک دے یار دی بھی گل سنا جاواں. زلفا حسین حسن چہرہ کمال سونا. اور قدماں دی کھڑکھڑاہٹ جنتی بھی سن دے حسن. قدماں دی کھڑکھڑاہٹ جنتی بھی سن دے حسن. طیبہ دی گلیاں اندر تردا بلال ہونا. زلفا حسین حسن چہرہ کمال سونا. صحابہ دی گل آئیے میرا دل کرتا ہے میں اور جملے تمہارے سامنے پیش کر جاواں. نبی پاک دے یار سارے عظمت والے سارے مقام والے اوے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے. جنہ نو صحابہ نال پیار ذرا سجا چوکے کو سبحان اللہ. سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے اوے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے. سارے صحابہ وچوں چار بڑے سونے نے اوے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے. پہلے منے آتے بن گیا صدیق پہلے منے آتے بن گیا صدیق. اللہ نے حضور سائیں دا جوڑیا رفیق. غار تے مزار والے پیار بڑے سونے نے
ओए सोने ने हुजूर साईं दे यार बड़े सोने ने हुजूर साईं दे यार बड़े सोने ने उमर आया उमर नु जान दी खुदाई है उमर आया उमर नु जान दी खुदाई है आमिना दा लाल जिंदा बनया जवाई है उमर जरार दे मकार बड़े सोने ने ओए सोने ने हुजूर साईं दे यार बड़े सोने ने हुजूर साईं दे यार बड़े सोने ने सारे सहाबा विचों चार बड़े सोने ने ओए सोने ने हुजूर साईं दे यार बड़े सोने ने। अस्सलाम हमदोनात सुना रहे थे शायर इस्लाम हज़रत मौलाना साकिब रब्बानी साहिब। इसी तरह आज की हमारी महफ़िल में हाफ़िज़ मोहम्मद यूसुफ मुजाहिद साहिब नाज़्म आला मरकज़िया तहसील ज़फ़रवाल वो तशरीफ़ लाए। हम उनको दिल की अता गहराइयों से अहलन व सहलन मरहबा कहते हैं। ठेकेदार मोहम्मद आरिफ साहिब जियो के से तशरीफ़ लाए। हम उनको भी दिल की अता गहराइयों से खुश आमदीद कहते हैं। इसी तरह हमारे और भी मुअज़्ज़ज़ मेहमान जो हमारी दावत पे हमारे इस प्रोग्राम में शामिल हुए, हम उन सब को दिल की अथा गहराइयों से खुश आमदीद कहते हैं। बिला ताख़ीर आज के हमारे मुअज़्ज़ज़ मेहमान क़ारिउल कुरान ख़तीब पाकिस्तान हज़रत मौलाना क़ारी अहमद हसन साजिद साहिब, वो माइक पे आएँ और अपना खिताब शुरू करें। मोहतरम जनाब क़ारी अहमद हसन साजिद साहिब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाहि वकफ़ा वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअदहु अरसलहुल्लाहु बिल हक़्क़ि बशीरन व नज़ीरन वदाइयन इलल्लाहि बिइज़्निही वसिराजम मुनीरा। इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम
اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإنك لعلى خلق عظیم ایک وکھرا احسان ہے رب تیرا اس دنیا دی تنظیم اتے سانو اپنا سونا حبیب دتے قربان میں تیری تقسیم اتے قربان اے دنیا ہو گئی ہے قربان اے دنیا ہو گئی ہے او دے سونے خل کے عظیم اتے ساڈے تے دنیا دیوانی ہے او دے نام دی سونی میم اتے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دیاں باتاں سنو سنان واسطے مینوں اور تساں احباب نو جمع ہون دی توفیق عطا فرمائی تواڈی مسجد دے امام خطیب محترم حافظ محمد عدنان صاحب حافظہ اللہ اور مسجد دی انتظامیہ نمازی حضرات جماعتی احباب اللہ تعالیٰ انہاں دی پر خلوص دعوت اور کاوش نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے فضیلت الشیخ حضرت مولانا شیخ عبدالغفار ریحان صاحب حافظہ اللہ تشریف فرما مولانا محمد یوسف مجاہد صاحب بھائی محمد عارف صاحب دیگر معزز محترم علماء کرام تشریف فرما میرے تو قبل شاعر اسلام مبلغ اسلام حضرت مولانا ثاقب ربانی صاحب حافظہ اللہ تو صحباب نو حمد و نعت اور شان صحابہ سنا چکے اللہ تعالیٰ میری تواڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات معاشرے دے اندر ویسے تے بڑیاں ساریاں برائیاں اس وقت پائیاں جاندیاں عبادات دے اعتبار نال اخلاقیات دے اعتبار نال عقائد دے اعتبار نال لیکن کسی بھی معاشرے دی خوبصورتی کسی بھی معاشرے دا خوبصورت ہونا اس معاشرے دے اندر اچھے اخلاق دا ہونا ضروری ہویا کرتا ہے۔
اخلاقیات دے اعتبار نال اسی بہت پیچھے جا چکے ہیں۔ 3-4 دن پہلے واقعہ پاکستان دے اندر پیش آیا، او دی وجہ یہ ہوئی ہے کہ ساڈے اندر عدم برداشت آ گئی، ایک دوسرے نو اسی برداشت نہیں کر رہے۔ ایک وقت ہوندا سی کہ نظریات دے اندر اختلافات ہوندے سن، وہ صرف اختلافات دی حد تک ہوندے سن، ذات دی حد تک نہیں سی آندے۔ ہن اسی اخلاقی طور تے اتنا کو گر چکے ہاں، ساڈے نظریات بھی الگ نے تے ذات تے ہر بندہ جویں او دا دل کاندا ہے، جتھے او دا دل کردے اپنی مرضی دے مطابق تبصرہ کردا۔ ایتھوں تک اس جمعے والے دن دی گل ہے، میں جمعہ پڑھا کے ہٹیا، ایک نوجوان میرے کو آیا، کہنے لگا در جی میں بڑا پریشان ہاں۔ میں کہا جی دسو کی پریشانی ہے، دعا کرنے اللہ تیری پریشانی دور کرے۔ کہنے لگیا جی میرے والد صاحب نے زبردستی میرا نکاح کر دیتا ہے، میں جس جگہ تے میرا نکاح ہے اس جگہ تے رضا مند نہیں، نکاح ہو گیا 2-3 مہینے بعد رخصتی ہے، میں نہیں چاہتا رخصتی ہوئے، لیکن میرے والد صاحب چاہتے نے نکاح ہو گیا اور رخصتی ضرور کرنی۔ میں بڑا پریشان ہاں اپنے باپ دے رویے دی وجہ کر کے، میں کہندا رہا میرے پوچھن دے بغیر، بلکہ میرے کہن دے باوجود زبردستی انہاں میرا نکاح کر دیتا ہے، حالانکہ میں نہیں چاہتا، میری ساری زندگی دا مسئلہ ہے۔ اسی طرح اکثر بزرگ آ کے کہندے نے رجی بڑے پریشان ہاں، اولاد نو بڑے چاواں نال پالے ہے، سنبھالے ہے، انہاں نو تعلیم دلوائی ہے، ہن جوان ہو گئے نے تے قدر نہیں کردے، چنگے لفظاں نال بول دے نہیں، بیوی اپنی جگہ تے شکوے کر رہی ہے، خامند اپنی جگہ تے شکوے کر رہے، گوانڈی اپنی جگہ تے شکوے کر رہے نے، بھرا اپنی جگہ تے شکوے کر رہے نے، بہناں اپنی جگہ تے شکوے کر رہی نے، رشتہ دار اپنی جگہ تے، اور نمازی، امام، مقتدی، سامعین، خطیب ہر جگہ تے، ڈاکٹر، مریض، وکیل، عدالت دے اندر ہر جگہ تے شکوہ نظر آ رہی ہے، اور گل ایک ہی ہے، ہر بندہ اپنے آپ نو مظلوم پیش کر رہے ہے تے دوسرے نو ظالم پیش کر رہے ہیں۔ میں بڑا حیران ہاں کہ جس معاشرے دے اندر ہر بندہ ہی مظلوم ہے، پھر ظالم کون ہے؟ ہر بندہ ہی جنوں پوچھ لو، ایتھے کئی بندے بیٹھے ہون گے، او دی داستان سن کے ویکھ لو، جے خامند ہے تے بطور خامند مظلوم اپنے آپ نو پیش کرے گا، جے بھرا آئے تے اپنے آپ نو بطور بھرا مظلوم پیش کرے گا، جے باپ ہے تے اپنے آپ نو بطور باپ مظلوم پیش کرے گا، جے امام ہے تے اپنے آپ نو بطور امام مظلوم پیش کرے گا، جے خطیب ہے تے اپنے آپ نو بطور خطیب مظلوم پیش کرے گا، جے مقتدی ہے تے اپنے آپ نو بطور مقتدی مظلوم پیش کرے گا، سامعین نے تے اپنے آپ نو بطور سامعین مظلوم پیش کر، سارے مظلوم نے تے پھر ظالم کون ہے؟ اصل بات جڑی ہے میرے بھائی، میرے برادر، میرے محترم، ساڈیاں زندگیاں دندروں اخلاقیات ختم ہو گئی ہے، اسی نبی پاک دی سیرت نو اپنی زندگی دے اندر نہیں لے کے آئے۔ مینوں اللہ دی قسم اس پوری کائنات دے اندر اگر سب تو خوبصورت زندگی ہے تے سونے محمد پاک دی زندگی ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی کھلی کتاب ہے، آپ دی زندگی دا ایک ایک پہلو ساڈیاں زندگیاں سنوار سکدے، نکھار سکدے۔ آئیے اپنی زندگی دے اندر نبی پاک دی سیرت دا رنگ لے کے آئیے۔ ساڈی زندگی میرے وال ویکھے اج میں بڑی وڈی گل کر لگا، ساڈی زندگی دے اندر دولت دا رنگ ہوئے، ساڈی زندگی دے اندر حسن دا رنگ ہوئے، ساڈی زندگی دے اندر پلازیاں دا رنگ ہوئے، ساڈی زندگی دے اندر دکاناں دا رنگ ہوئے، ساڈی زندگی دے اندر مکاناں دا رنگ ہوئے، ساڈی
زندگی دے اندر اولاد دا رنگ ہوئے، ساڈی زندگی دے اندر بیک بیلنس دا رنگ ہوئے، اگر ساڈی زندگی دے اندر سونے محمد دی سیرت دا رنگ کوئی نہیں، یہ سارے رنگ بے رنگ نے، یہ سارے رنگ بے رنگ نے۔ اگر زندگی خوبصورت بنانا چاہتے جے پھر نبی پاک دی سیرت نو اپنانا پینا ہے۔ انشاءاللہ اس حوالے نال تساں احباب دے سامنے چند گزارشات کراں گا۔ دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ ہے نا ماشاءاللہ، ٹلے ٹلے لگ رہے ہو، توجہ ہے ماشاءاللہ، اللہ سلامت رکھے۔ توجہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ بولو ذرا صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ولا تستوی الحسنۃ ولا السیئۃ ادفع بالتی ہی احسن فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ۔ اللہ تعالیٰ اپنے پیغمبر نو فرما رہے نے، سنیا برائی دا جواب اچھائی نال دینے، برائی تے اچھائی برابر نہیں ہو سکتی۔ وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادفع بالتی ہی احسن۔ سونیا نفرت دا جواب محبت دے نال دینے، دشمنی دا جواب دوستی نال دینے، سونیا سختی دا جواب نرمی نال دینے۔ اللہ سونیا اگر انداز اختیار کیتا جائے گا پھر ہوئے گا کی؟ فرمایا فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ۔ فرمایا جدوں تسی اے محبت کرو گے، نفرت دا جواب پیار نال دیو گے، سختی دا جواب نرمی نال دو گے، پھر تواڈے دشمن بھی تواڈے اپنے بن جان گے، تواڈے تو دور رہن والے تواڈے قریب ہو جان گے۔ میرے برادر اس سلسلے دے اندر میں نبی پاک نے السلام دی سیرت دیاں چند مثالاں تواڈے سامنے رکھنا چاہنا وا، کیونکہ نبی پاک نے السلام نے اس کائنات دے اندر ہر پریشانی دا حل دس دیتا ہے۔ میرے پیغمبر نے اجڑے ہوئے معاشرے نو اللہ دی قسم سواریے، میرے پیغمبر علیہ السلام نے تباہ شدہ معاشرے نو نکھاریے۔ وہ کیڑیاں چیزاں سن جڑے آپس دے اندر دشمن سن بھائی بھائی بن گئے، وہ کیڑیاں چیزاں سن جڑے ایک دوسرے دے قتل کرن والے سن ایک دوسرے دے رکھوالے بن گئے، وہ کیڑیاں چیزاں سن جڑیاں چیزاں دے نال معاشرے دے اندر امن آئے، معاشرے دے اندر سکون آئے۔ آئیے نبی پاک دی سیرت دی مثال لیجئے، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سونا جاگے تے شاگ امم آیا، سونا جاگے تے شاگ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ سونا جاگے تے شاگ امم آیا، سونا جاگے تے شاگ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، چومن جبریل قدم آیا، چومن جبریل قدم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ سونا جاگے تے شاگ امم آیا، ونڈن دکھیاں
دے غم آیا اور بچیاں روندیاں تے قرلاندیاں سنے آقا آئے تے اے گویاں دیاں سنے زندہ قبراں وچ پیندیاں سنے آقا آئے تے بیٹیاں کہندیاں سنے تیرا آنا ساڈے کم آیا تیرا آنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جاگے تے شاگ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا اور جگتے او سوگنا سردار آئے جگتے او سوگنا سردار آئے دیدی کل کائنات تیرے آیا دیدی کل کائنات تیرے آیا امت دا بن کے حاکم آیا سونا امت دا بن کے حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جگ تے شاگ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا آئیے میں جڑا پیغام دینا چاہنا وا نفرت دا جواب محبت دے نال عدم برداشت ختم کیجئے محبت عام کیجئے اخلاقیات بہتر کیجئے رحمت کائنات علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے میں اپنی والدہ محترمہ نو اللہ دی توحید دی دعوت دیا کردا نبی پاک دی رسالت دی دعوت دیا کردا آپ تے ایمان لے آن دی دعوت دیا کردا اج میں دعوت دیتی ہے تے میری ماں نے نبی پاک دے بارے سخت الفاظ بولے نے نبی پاک نو گاڑیاں دتیاں نے حضرت ابو ہریرہ چل دے نبی پاک علیہ السلام دے کول آئے اینڈ چہرہ اتریا پریشان نظر آندے نے آپ فرماندے نے ابو ہریرہ کی گل ہے سونیا میری ماں نے تواڈیاں گستاخیاں کیتیاں نے میری ماں نے تواڈے بارے غلط جملے بولے نے نبی پاک علیہ السلام فرماندے نے ابو ہریرہ کی کہنا چاہنے نبی پاک نو عرضاں کردے نے سونیو دعا کر دیو اللہ تعالی میری ماں نو ہدایت عطا کر دے وے کڈا وڈا حوصلہ نبی پاک دا نالے حضرت ابو ہریرہ کہندے پے نے سونیو میری ماں تانوں گالاں کڈدی تے نالے کہندے نے دعا کر دیو اللہ میری ماں نو ہدایت عطا کرے ایتھے کو اج ساڈے کول بندہ آوے آ کے کہے حضرت جی فلاں بندہ تانوں گالاں بڑیاں کڈدا ہے تے نال کہے اودے واسطے دعا کرو کوئی کرے گا ہائے پوری کائنات دا امام ایویں نہیں اللہ دی قسم معاشرہ سنوریا اللہ نے میرے پیغمبر نو کردار ہی ایڈا سونا دیتے میرے پیغمبر نو اخلاق ہی ایڈا سونا دیتے اللہ نے سونے دی سیرت ہی ایڈی سونی بنائی ہے میرے پیغمبر نو رب نے حوصلے ہی نہ دیتے نبی پاک علیہ السلام نے نہیں کہا ابو ہریرہ آپ بھی اپنی ماں دیاں گستاخیاں دسی جانے تے آپ پہ دعا دا کہی جانے نا رحمت کائنات نے اتھے ہی ہاتھ چک لے آپ فرماندے نے اللہم اغدی امہ ابی ہریرہ اللہ سنیا ابو ہریرہ دی ماں دا اپنا کام ہے اور میرے بارے مندے بول دیئے تے میرا اپنا کام ہے اللہ سنیا میں دعا کرنا ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دے نے ادھر نبی پاک نے دعا کی دیئے تے میں اپنے گھر وال چلا گیا دروازے تے جا کے دستک دیتی ہے میری ماں کہندی ہے رک جا ابو ہریرہ تھوڑی دیر بعد دروازہ کھولے آنا تے میری ماں پڑھ دیا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ کلمہ پڑھنے دیا نے لے کے میرے پیغمبر دے کول آ گئے نے ویکھیا دے توجہ کریا دے نبی پاک علیہ السلام نو آ کے کہندے نے سونیو انج کرو نا میرے واسطے بھی دعا کر دیو تے میری ماں واسطے بھی دعا
کر دیو. نبی پاک نے دعا کی اللہ مومناں دے دلاں دے اندر ابو ہریرہ تے ابو ہریرہ دی ماں دی محبت پیدا کر دے. اوے زبروال والیا اج 1450 سال گزر گئے نے. اللہ دی قسم لوگ حضرت ابو ہریرہ دا وی احترام کر دے نے تے حضرت ابو ہریرہ دی ماں دا وی احترام کر دے نے. وجہ کیا ہے؟ میرے پیغمبر نے اپنا کردار پیش کی. ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا. فضیلت الشیخ حضرت شیخ عبدالستار راشد صاحب حفظہ اللہ تشریف لائے. حضرات اس واقعے دے اندر سبق ملیا کوئی سختی بھی کر دے تے او دے نال نرمی کرنی چاہیے, او دے نال محبت کرنی چاہیے. اے جڑا ممبر ہے نا اے مسلح ایتھوں مثبت پیغام جانا چاہیے. قوم تباہ ہو گئی ہے, معاشرہ تباہ ہو گیا ہے. سیاست دانا ملک نو اس دہلیز تے لیا کے کھڑا کر دیتے کہ برا دے سامنے آ گئے, رشتہ دار دے سامنے آ گئے. مذہب نو کوئی نہیں ویندا پیا, رشتہ داری نو کوئی نہیں ویندا پیا. سیاست دی خاطر ایک دوسرے دے خلاف لڑدے پہنے, اداریاں دے خلاف بولیا جا رہی ہے. پاکستان دے اداریاں نو کمزور کرن دی کوشش کیتی جا رہی ہے. ملک دے اندر خانہ جنگی دی کوشش کیتی جا رہی ہے. اے مسجد ہی نے, اے ممبر ہی نے, اے مسلح نے جتوں مثبت پیغام جائے گا تے قوم امن دی طرف آئے گی. دعا کرو اللہ میرے تیرے ملک دی حفاظت فرمائے. ماشاءاللہ پڑھے لکھے لوگ بیٹھے ہو, حالات جدے پیدا ہو گئے نے, کہندے نے جی خون تو علاوہ انقلاب نہیں آ سکتا. دعا کرو اللہ پاکستان نو اے خون ریزی تو محفوظ فرمائے. کیوں جی تسی اس حق وچ ہو کہ پاکستان دے گلیاں بازاراں دے اندر خون بہایا جائے؟ حق وچ پھر کوشش کرو اج اس درس دے اندروں اے پیغام لے کے جاؤ اپنیاں بیٹیاں نو, اپنے بیٹیاں نو, اپنے بھراواں نو, اپنے رشتہ داراں نو دسو اسلام اس بات دی اجازت نہیں دیندا کہ خون ریزی کیتی جائے, سڑکاں تے خون بہایا جائے, ریاست دے سامنے جناب کوئی متھا لگایا جائے, ریاست دے اداریاں نو کمزور کیتا جائے. اوے ادارے مضبوط نے تے ملک مضبوط ہے, ادارے کمزور نے تے ملک کمزور ہے. انشاءاللہ میں اپنی محبت کا اظہار کرنا چاہنا. انشاءاللہ اسی اپنے اداریاں دے نال کھڑے ہاں. کھڑے ہو انشاءاللہ اپنے اداریاں دی کنڈ تے کھڑے ہو نا. انشاءاللہ ادارے مضبوط نے تے اسی مضبوط ہاں, ادارے محفوظ نے تے اسی محفوظ ہاں, ادارے غیر محفوظ نے تے اسی غیر محفوظ ہاں. آئیے اپنے اندر حوصلہ پیدا کیجئے, اپنے اندر ہمت پیدا کیجئے, ایک دوسرے نو برداشت کیجئے. اللہ اکبر. سیاست کرو رج کے کرو لیکن قوم دے بچیاں نو آپس دے اندر نہ لڑاؤ, قوم دے جواناں نو آپس دے اندر نہ لڑاؤ. ایک قوم دا سرمایہ نے, ایک قوم دا مستقبل نے. اللہ اکبر. اللہ توجہ کرنا. حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی سیرت نو پڑھیے, اپنے بچیاں نو پڑھائیے. تے اج میں علماء دی موجودگی شیوخ الحدیث بیٹھے نے, میں سارے دوستاں دے کے گزارش کراں گا اور کچھ نہیں ہو سکدا نا تے سارے ایک ایک ضرور الرحیق المختوم خریدو اور اپنے بچیاں نو ضرور پڑھاؤ. کوئی وڈی سیرت دی کتاب نہیں پڑھا سکدے, طبقات ابن سعد نہیں پڑھا سکدے, ابن خشام نہیں پڑھا سکدے, رحمت للعالمین نہیں پڑھا سکتے. اے الرحیق المختوم ضرور پڑھاؤ. اور میں علماء دے کے ایک گزارش کراں گا اپنیاں مسجداں دے اندر اے پہلیاں صفاں تے پھٹیاں رکھ کے کو 5-7 الرحیق المختوم رکھو. جڑا نمازی نماز پڑھن واسطے آئے, جڑا جوان نماز پڑھن واسطے آئے, او کم از کم 2-4 صفحے اے سیرت دی کتاب تے پڑھ کے جائے تاکہ دی زندگی دے اندر نبی پاک دی سیرت دا رنگ نظر آئے. انشاءاللہ اج دے درس دا ایک چھوٹا جہا وعدہ کر لو کہ اج تو بعد انشاءاللہ سیرت دا مطالعہ کرنا. انشاءاللہ کرو گے انشاءاللہ تسی سیرت پڑھو گے, پھر ویکھو سیرت پڑھن دے نال زندگی دے اندر انقلاب کیویں برپا ہوندے. حبیب کریم یا جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो सलाम दी सीरत दा एक और वाकया तुहाडे सामने रखा। बर्दाश्त पैदा कीजिए, हौसला पैदा कीजिए, दर गुजर करिए, अखलाक अच्छा इख्तियार कीजिए। बुखारी पाक दे अंदर फतुल बारी दे अंदर डिटेल नाले वाकया मौजूद है। नबी पाक दे कुछ सहाबा रात दे वक्त एक बंदे नूं पकड़ करके ले आके मस्जिद नबी दे सतून नाल बन दिते। मेरे पैगंबर तशरीफ लै करके आए, रहमत दे कायनात ने वेखिया। आप फरमांदे ने मेरे सहाबा ये देओ को बंदे जिन्हें मैं कतल दे आर्डर जारी कर दिते ने। सहाबा कहंदे ने सुनियो हुण आर्डर करो इहदी गर्दन तन तो जुदा कर देंगे। नबी पाक फरमांदे ने घोड़े नूं कुछ नहीं कहना, ये साडी मस्जिद विच आ गए। अल्लाह को अकबर, साडी मस्जिद विच आ गए, साडी मस्जिद विच आ गए, इनू कुछ नहीं कहना। और मेरे भाइयों वो गैर मसलक दा बंदा, वो गैर जमात दा बंदा मस्जिद दे अंदर आ जाए, ओनू वेलकम करया करो, ओदी इज्जत करया करो, ओदा एहतराम करया करो। मैनू कायनात दे रब दी कसम मेरे महबूब दी मस्जिद दे अंदर ईसाई भी आए ने ते नबी पाक ने उन्हां दी भी इज्जत करके विखाई है। वाबियां ते कलमा पढ़े है, सुनियां ते कलमा पढ़े है, देवबंदियां ते कलमा पढ़े। नबी पाक दी मस्जिद दे अंदर ईसाई सरदार आए ते कला सरदार ईसाई नहीं, मेरे मुहम्मद पाक दा दुश्मन भी है, अदी बिन हातम। ये ईसाई मजहब नाल तल्लक रखण वाला सोने दी मस्जिद दे अंदर आया। नबी पाक ने सहाबा नूं कह के धक्के मार के मसीतों नहीं कढाया। सदके जावां नबी पाक दे हौसले तो, कुर्बान जावा नबी पाक दे किरदार तो। अल्लाह को अकबर, गौर करना हबीब करीम या जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम फरमांदे ने मेरे सहाबा हुण साडे कोल आ गए, इनू कुछ नहीं कहना, इनू कुछ नहीं कहना। इंज कह लो नबी पाक दसना चाहते ने मेरे सहाबा हुण इनू तलवार दी मार नहीं देनी, इनू हुण किरदार दी मार देनी है, इनू अखलाक दी मार देनी है। अल्लाह को अकबर। नबी पाक फरमांदे ने मेरे सहाबा हुण इहदे वास्ते पानी भी नहीं ले आना, इहदे वास्ते दूध भी नहीं ले आना, खाना भी नहीं ले आना। सुनियो की करना भुखा मारना। फरमाया ना ना, इहदा खाना भी मुहम्मद दे घरों आएगा, इहदा दूध भी मुहम्मद दे घरों आएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक दे घरों दिन दिन खाना आंदा रहा ते आप दे करीब आंदे ने। आप फरमांदे ने सुना भी समामा तेरा की हाल है। जवाब दे अंदर मेरे पैगंबर दी मस्जिद दे अंदर बैठ के, मेरे पैगंबर दे यारां दे अंदर बैठ के कहंदे अगर छड़ दोगे तो एहसान दा बदला एहसान है, कतल कर दोगे तो मेरे जिंदे बैठे ने बदला ले लैणगे। यारां दे अंदर बैठ के, मेरे पैगंबर दी मजलिस दे अंदर बैठ के नबी पाक नूं कतल दियां धमकियां लांदा पे ते मेरे पैगंबर बर्दाश्त करदे पे ने। क्यों? अल्लाह फरमांदे ने वला तस्तविन हसनतु वला सय्या इदफा बिल्लती हिया अहसन व इज़ल लज़ी बैनका व बैनहुम वदावा का अन्नहु वलियुन गमीम। ये शक्तियां करदा है मेरे पैगंबर, नरमियां करते जाते ने। और 3 दिन बाद नतीजा के निकले। आप फरमाते मेरे सहाबा दियां रस्सियां खोल दियो। अल्लाह को अकबर। सहाबा रस्सियां खोल दित्तियां ने। ऐसे समामा बिन उसाल 3 दिन मस्जिद नबी दे अंदर रहे। 3 दिन मेरे पैगंबर दे सहाबा दा रवैया वेखिए, मेरे पैगंबर दे सहाबा दियां नमाज़ां वेखियां ने, नबी पाक दे यारां दा किरदार वेखिए, मेरे पैगंबर दा अखलाक वेखे। और मस्जिदां दे नमाजियों अपने किरदार चंगे कर लो, अपने अखलाक चंगे कर लो, अपनी तरबियत चंगी कर लो। इंज दे नमाजी बन जो, तुहाडियां नमाज़ां वेख के लोग नमाजी बन जान। इंज दी अखलाक बना लो, तुहाडे अखलाक वेख के लोग मस्जिद विच आन लग जान। इंज दे मुसलमान बन जाओ, तुहानू वेख के लोग इस्लाम दे करीब हो जान। इंज दे मुसलमान ना बनो कि तुहानू वेख के लोग मसीतां छड़ जान, कुरान
ایمان چھڑ جان دین چھڑ جان اللہ دی قسم میں کئی لوگاں نو جاننا جڑے ساڈے نال گل کردے در جی وہابیاں دے مسیتے جائیے تے او کفر دے فتوی لگاندے نے بریلویاں دی مسیتے جائیے او کفر دے فتوی لگاندے نے دیوبندیاں دی مسجد وچ جائیے او کفر دے فتوی لگاندے نے اسی کہنے آ کتے نہیں جاندے کفر تو تے بچے رہیے نا اپنے رویے بدلیے اپنے انداز بدلیے اپنے اخلاق بدلیے اے ویکھو اے میرے پیغمبر دا دشمن نبی پاک دے خط دی گستاخی کرن والا 3 دن نبی پاک نے اپنی مسجد کے اندر رکھ کے 3 دن کھانا کھلائے میزبانی او کون دشمناں دیاں میزبانیاں کردا ہے کون 3 دن اپنے گھر دشمناں نو رکھ دے اے میرے پیغمبر دا حوصلہ اے میرے پیغمبر دا کردار ہے اللہ اکبر اللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے رسیاں کھول دیتیاں نے اے مسجد نبی چوں نکلے نے سامنے جا کے مقام تے بہ گئے نے کھجوراں دا باغ اللہ ایتھے بہ کے سوچ دے پے نے تے واپس مڑ آئے نے میرے پیغمبر نو کہندے نے سونیو کلمہ پڑھا لو تے اپنے مریداں وچ شامل فرما لو آپ فرماندے نے سماما اساں تے تینوں آزاد کر دیتا ہے اساں تے تینوں چھڑ دیتا ہے رہا کر دیتا ہے تے حضرت سماما نے اڑی گل کیتی میں اج دی زبان دے اندر پنجابی زبان دے اندر ترجمہ کرنا چاہنا حضرت سماما کہندے ہون گے ہو کے قربان اسی ہار بیٹھ دل ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دے لال جدوں گے سانو مل ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمنی نام دے لال جدوں گے سانو مل صبح شام آقا دا دیدار ملیا صبح شام آقا دا دیدار ملیا راجی راجی سونے دا پیار ملیا 3 دن صرف 3 دن میرے پیغمبر دی مسجد اندر گزارے نے صبح شام آقا دا پیار ملیا صبح شام آقا دا دیدار ملیا راجی راجی سونے دا پیار ملیا ستے گئے چہرے ساڑے گئے گن کھل آمینہ دے لال جدوں گے سانو مل اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم فرمایا سونیا اساں تانوں بڑے اعلیٰ اے خلق عظیم بڑا مشہور موضوع ہے بڑا آسان موضوع ہے بڑا سوکھا موضوع ہے لیکن اللہ دی قسم بیان سارے کر دے نے سن دے سارے نے لیکن کمی کس چیز دی ہے اخلاق ساڈی زندگی دے اندر نظر آندا پتہ تے ادوں لگدا نا بندے دا جدوں بندہ کسے نال بندے دا واہ پیندا ہے جدوں کسے نال کسے بندے دا واہ پیندا پھر پتہ لگدا ہے اخلاق دا کیویں دا ہے اللہ اکبر میں 2 مثالاں تواڈے سامنے پیش کر چکیا اللہ دی قسم نبی پاک نے اپنا کردار وکھائے پہلے نمبر تے حضرت ابو ہریرہ دی ماں نے کلمہ پڑھیا تے دوسرے نمبر تے حضرت سمامہ بن اسال نے کلمہ پڑھیا اے واقعہ بڑا لمبا ہے واقعہ سنانا مقصود نہیں سی گل سمجھانا مقصود سی اگر اخلاق چنگا ہوئے تے دشمن بھی اپنے بن جاندے نے بیگانے بھی تے اسی تے ہے ہی اپنے ہاں کیوں بھی اسی سارے ہے ہی جنہ نبی پاک دا کلمہ پڑھیا فاصبحتم بنعمتہ اخوانا اسی مسلمان سارے آپس دے اندر تے بھائی لڑیا کر دے او بولو بھائی لڑیا کر دے انشاءاللہ اسی لڑنا نہیں تے نہ ملک دے اندر لڑائی کرن دینی ہے نہ ہی لڑنا ہے تے نہ ہی ملک دے اندر
لڑائی کرن دینی انشاءاللہ اسی امن دا پیغام دینا ہے امن پھیلانا ہے اخلاق دا پیغام دینا ہے کردار دا پیغام دینا ہے تو جو کرنا کیونکہ اسی اس نبی دا کلمہ پڑھے ہیں جنہیں غیران نال بھی پیار کیتے ہیں اسی تے ہے ہی آپس وچ ایک ہاں اسی تے ہے ہی آپس دے اندر بھائی ہاں لو میں بخاری تانوں سناواں حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت انس رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام دے نال یہودیاں دا ایک بچہ بڑا پیار کر دے میرے پیغمبر واسطے تحفے تحائف لے کر کے آندے اللہ کو اکبر ہے یہودیاں دا بچہ پر پیار میرے پیغمبر نال کر دے علماء بیٹھے نے دو شیخین بیٹھے نے میں ذمہ داری نال گل کر لگا مدینے دے اندر سب تو زیادہ مخالف میرے پیغمبر دے یہودی سن سب تو زیادہ مخالف کون سن تے یہودیاں دے بچے میرے نبی نال پیار کر دے سن اور جنہ گھران دے اندر جدی مخالفت ہوئی انہاں دے بچے پیار کر دے انہاں بچیاں دے دماغ دے اندر نفرت بھری جاندی اے ساڈا حساب لا لو ساڈے گھر دے اندر ساڈے بچے جدوں اسی اپنے چاچے اپنے بھراواں اور اپنے رشتہ داراں دے بارے کہہ دیے نا تیرا چاچا چنگا نہیں تے نیانے اودے لاگے لگ دے تیرا تایا چنگا نہیں بچے اودے لاگے جاندے اور نبی پاک دے مخالفاں دے گھراں دے اندر یہودیاں دے گھراں دے اندر پیدا ہونے والے بچے میرے محبوب نال پیار کردے نے کتنا سونا کردار ہوئے گا میرے پیغمبر دا کتنی سونی سیرت ہوئے گی میرے محبوب دی کتنا حوصلہ ہے میرے پیغمبر دا کیسا خوبصورت اخلاق ہے میرے محبوب دا تو جو کرنا حبیب کریم جناب محمد صلی اللہ اور نبی پاک نو اللہ نے محبت بڑی دیتی ہے سونے نو رب نے رحمت بڑی عطا کیتی ہے نرمی بڑی عطا کیتی ہے صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر بچیاں نال ویسے ہی بڑا پیار کر دے سن مینوں حدیث یاد آ گئی ہے تے سنا دینا چاہنا اتنا کو پیار کر دے میرے پیغمبر بچیاں دے نال ایک دن نبی پاک مدینہ پاک دے بازار دے اندر نکلے نے تے رحمت کائنات نو اپنے نواسے سیدنا قدر تے حسین نظر گئے نے میرے پیغمبر نے حضرت حسین نو ویکھیا نا اینڈ تیز تیز قدماں دے نال چلنا شروع کر دیتا حضرت حسین نے نبی پاک نو آندیاں ویکھیا تے اگے لگ کے نسنا شروع کر دیتا حضرت حسین اگے اگے نسدے جاندے نے تے میرے پیغمبر پیچھے پیچھے تیز قدماں دے نال چل کے ہسدے جاندے نے اللہ کو اکبر یار کیا منظر ہوئے گا مدینے دی گلی دا حضرت حسین میرے پیغمبر علیہ السلام دے اگے لگ کے اج محبت تے پیار تے امداد نال نبی پاک علیہ السلام نو ناز تے نخرے تے لاڈ وکھا رہے نے میرے پیغمبر پیچھے چلتے جا رہے نے اللہ دی قسم اس حدیث دے اندر بڑیاں ساریاں باتاں نے لیکن میں جڑی گل سمجھانا چاہنا نبی پاک نے مدینے دے بازار دے اندر سرے بازار صحابہ دے اندر بہ کے وہ پیغمبر جڑا بڑا قیامہ والا ایڈا قیامہ والا میرا پیغمبر مسلم دی روایت ہے حضرت ابو سعید فرماندے نے انا عرب دی کواری لڑکی دے اندر قیا نہیں سی جتنا سونے محمد دے اندر قیا سی صلی اللہ علیہ وسلم ایڈے قیادار سونے پیغمبر لیکن نبی پاک نے مدینے دے بازار دے اندر حضرت حسین نو پکڑ لے صحابہ بندے پہنے نبی پاک نے ایک خط حضرت حسین دے سر دے تھلے رکھ لیے ایک خط حضرت حسین دی ٹھوڑی تے رکھ لیے تے اپنے ہونٹ حضرت حسین دے ہونٹاں تے رکھ دیتے نے آپ چومدے جا رہے نے بار بار چومدے جا رہے نے سیدنا حضرت حسین نو بوسے دیندے جا رہے نے فرماندے جا رہے نے الحسین منی وانا من الحسین الحسین منی وانا من الحسین اقبل اللہ من اقب حسین سرے بازار نبی پاک نے چھوٹے جے بچے نال محبت دا اظہار کیتا تے منظر کیے ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا حسین دا
ए पिछले बुध वाले दिन ना मेरा कोट राधा किशन के इलाके के अंदर प्रोग्राम सी ते जेडे साडे मेजबान सन बुजुर्ग बंदे सन कहन लगे हजरत जी मेरी बेटी मैनू कहंदी है बाबा जी अबू जी तुसीं अपनियां नवासियां नाल बड़ा प्यार करदे जे की वजह है बड़ियां प्यारियां लगदियां ने तुहानू बुजुर्गां ने अल्लाह दी कसम गल कीती मेरा सीना ठर गया कहन लगे हजरत जी मैं अपनी बेटी नू कहा मैं इस वास्ते अपनियां नवासियां नाल प्यार करना वा कि मेरे मुहम्मद अपने नवासियां नाल बड़ा प्यार करदे सन सल्लल्लाहु अलैहि वसल्लम। और नवासे समझ के प्यार करना भी अलग बात है लेकिन नबी पाक दी सुन्नत समझ के नवासियां नाल प्यार करिए अल्लाह दी कसम जेड़ी नाने वाली मोहब्बत है वो भी हो जाएगी सोने दी सुन्नत ते अमल भी हो जाएगा। अल्लाह अकबर ला होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा नाने नाल प्यार बड़ा गहराए हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा अम्मा जी फातिमा दे बाबा सोने अली अम्मा जी फातिमा दे बाबा सोने अली हाशमी खानदान निशानी उच्ची मिली है उच्चाए घराना उच्चा डेराए हुसैन दा नाने नाल प्यार बड़ा गहराए हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा। और बड़ा कमाल दा जुमला जे आका दियां कंदियां ते जीतों बंदे गौणगे आका दियां कंदियां ते जीतों बंदे गौणगे वेख में यारी असगाब कहंदे गौणगे जुल्फां हुजूर दियां सेराए हुसैन दा नाने नाल प्यार बड़ा गहराए हुसैन दा नाने नाल प्यार बड़ा गहराए हुसैन दा होंठ मेरे आका देते चेहराए हुसैन दा। तो जो करना बड़े प्यार दी गल मेरे पैगंबर बच्चियां नाल प्यार करया कर दे नबी पाक अल्लाह दी कसम घर दाखिल होंदे हज़रत फातिमा दे हज़रत हुसैन दौड़ करके मेरे पैगंबर दियां लत्तां नू चमड़ जाया कर दे हज़रत हसन मेरे पैगंबर दे करीब आ जांदे इतनी मोहब्बत नबी पाक नू ते अड प्यो घर आडे ते इंज लगदा जिवें दिओ घर आ गया। क्यों जी बुजुर्गो इंज दा मंदिर है ना प्यो घर आ जाए ते बच्चे समझते ने दिओ घर आ गया कोई न्याणे मंजी थले ते कोई दरवाजे पिछे डरदे फिरदे। मैं अर्ज करदा अक्सर क्या करना तू डॉक्टर होएगा ते अपने क्लीनिक ते होएगा तू वकील होएगा ते अपने चैंबर ते होएगा तू जज होएगा ते अपनी अदालत के अंदर होएगा तू खतीब होएगा ते अपने मिंबर ते होएगा तू इमाम होएगा ते अपने मुसल्ले ते होएगा तू ताजर होएगा ते अपने दफ्तर विच होएगा। घर आया कर चंगा बाप बन के आया कर डॉक्टर बन के ना आया कर थानेदार बन के ना आया कर वकील बन के ना आया कर। नबी पाक ने दसी है बच्चियां नाल प्यार किवें करना है। और ये भी गल याद रखना अगर तू अपने बच्चियां नू टाइम नहीं देगा अपने बेटियां नू कोल बिठा के नहीं प्यार करेगा अल्लाह दी कसम गलत लोग इन्हां नू अपनियां उंगलियां ते लगा के इन्हां दी तरबियत खराब करनगे। जदों बाप नहीं मुहब्बत देगा फिर लोग ते गलत रस्ते ते लाणगे लोग गलत तरबियत करनगे। बदली अपना माइंड जी बच्चियां नू रोप ते थले रखना चाहिए बच्चियां नू डरा के रखना ये किहड़ी शरीयत है जी बच्चियां नू डरा के रखना चाहिए डरा के नहीं रखना चाहिए समझा के रखना चाहिए डरा के नहीं रखना चाहिए। अल्लाह अगर नबी पाक बच्चियां नू डरांदे ते हज़रत हुसैन मेरे नबी पाक दे सीने ते चढ़ के खेड़दे अगर नबी पाक बच्चियां नू डरांदे ते हज़रत हसन हुसैन मेरे पैगंबर दे कंधियां ते चढ़ के नबी पाक दियां जुल्फां नाल खेलिया करदे। अल्लाह अकबर अगर नबी पाक बच्चियां नू डरांदे ते नबी पाक सय्यदा उमामा नू अपने कंधियां ते उठा के कदी नमाज ना पढ़ांदे। नबी पाक ने दसिए मेरे पैगंबर ने तरबियत की अपने अखलाक ठीक कीजिए अपने किरदार ठीक कीजिए। एडा सोना किरदार सी मेरे पैगंबर दा यहूदी बच्चे भी नबी पाक नाल प्यार करते सन। अच्छा ये बच्चा ना
कला प्यार ही नहीं करता, सोने वास्ते गिफ्ट लैके आंदा सी, तोहफे लैके आंदा सी। अल्लाह के नबी पाक भी इनू तोहफे दिया करते सन। बच्चियां नू तोहफे दिया करो, मुहब्बत वधदी है। अल्लाह वैसे ते हर बाप की कोशिश होंदी है मैं विक जावां, सारा कुछ अपने बेटे नू दे देवां, अपनी औलाद नू दे देवां। अल्लाह को अकबर, लेकिन कई बाप बड़े सख्त होंदे ने। अल्लाह सब ते अपनी रहमत फरमाए। तवज्जो करना, हबीब कबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु, मैनू लगता तुम थक गए हो, बस आखिरी हदीस सुना के मैं इंशाअल्लाह गल खत्म कर देनी। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी पाक अलैहिस्सलाम दे सहाबी बयान करते ने, एक बच्चा बीमार हो गया, कई दिन नबी पाक नूं मिलने वास्ते ना आया। आप फरमाते ने सहाबियों वो बच्चा कितने यहूदियां दा, फरमाया सुनियो ते बीमार है। आप फरमाते ने चलो चलिए उस बच्चे की तीमारदारी करने वास्ते चलिए। एक मसला है, उलमा बैठे ने, मसला समझा दवां। शेख साहब अगर मैं गलत होवां तो मेरी सलाह कर दिया जे, क्योंकि अहले हदीस स्टेज है साडी, किसी दी गल भी हरफे आखर नहीं। रब दा कुरान हरफे आखर है, मुहम्मद पाक दी हदीस हरफे आखर है। शादी निकाह दे मामले दे अंदर ना बच्चियां नाल मशवरा कर लेना चाहिए, बच्चियां नाल मशवरा पुछ लेना चाहिए। शेख साहब ठीक है, ये अंदर कोई शरी कोई ममानत नहीं, हाँ पूछना चाहिए, बच्चियां कोलों पुछ लेना चाहिए। मसलन मैं जिहड़ा तुहानूं शुरू दे अंदर तमीनर वाकिया सुनाया ना, वो बच्चा अल्लाह दी कसम रोण वाला होया सी। कहंदा रजी मैं नहीं मानदा कि मेरी शादी उत्थे निकाह होए, लेकिन अबू होरां निकाह करवा दिता, रुखसती दा वक्त मैं परेशान हाँ, ते ना मैं उन्हां दे सामने ये कह सकना वा कि मैं रुखसती नहीं करनी, ते ये भी मजबूर हाँ, मेरा उस बच्ची दे नाल दिल नहीं रलदा, मैं नहीं मुतमिन। मसलन कोई बंदा अपनी भतीजी नाल अपना बेटे का निकाह करना चाहता है, तो बेटा नहीं राजी, ओदे ते जबरदस्ती करना जुल्म है, ओदे ते जबरदस्ती करना जुल्म है, क्योंकि जिंदगी उन्हें गुजारनी। ते बच्चियां नूं भी चाहिए अगर माँ बाप अच्छा फैसला कर रहे ने दीन दी बुनियाद ते अगों मुखालफत करनी चाहिए। नबी पाक ने जो हजरत अली रिश्ता लैन वास्ते आया ना नबी पाक को, ते मेरे पैगंबर ने फरमाया अली जरा रुक जा, मैं अपनी धी फातिमा नाल मशवरा कर लवां, मैं अपनी बेटी फातिमा नाल मशवरा कर लवा। अल्लाह अकबर, मेरे पैगंबर को अल्लाह ने 4 बेटियां दित्तियां ने, बेटे ते बचपन के अंदर अल्लाह नूं प्यारे हो गए। इस बात की दलील है कि बच्चियां दा निकाह करन तो पहला उन्हां नाल मशवरा कर लेना चाहिए, और रिश्ता अच्छा होए ते बच्चियां नूं अपनी जिद ते अड़ना चाहिए, नहीं अड़ना चाहिए। क्योंकि मैं अक्सर कहंदा हुंदा वड्डियां दियां खुशियां दे अंदर अल्लाह दी कसमें खुशियां होया करदियां ने, वड्डियां दियां नाराजगियां दे अंदर रब दियां नाराजगियां होया करदियां ने। अगर तेरा बाप तेरे वास्ते बेहतरीन फैसला कर रही है, और जेड़ा तेरे मुंह दे अंदर एक ऐसा लुकमा नहीं जान देंदा जेड़ा तेनू नुकसान देवे, तेरी पूरी जिंदगी दा गलत फैसला किवें कर सकदा है। बच्चियां दियां भी जिम्मेदारियां ने ते मां बाप दियां भी जिम्मेदारियां ने। अल्लाह अकबर, बात दूर ना निकल जाए। हबीब कबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी पाक अलैहिस्सलाम ने अपने सहाबा नूं नाल लिया, चलदियां यहूदियां दा दरवाजा खड़काया, इंज कह लो दुश्मनां दा दरवाजा खड़काया। नबी पाक ने इजाजत लई, हाँ जी मैं कहना वा। वो बच्चे दा बाप कहंदा होएगा सोहणियो किवें आए जे, किस घर नाल आए जे? मेरे पैगंबर फरमांदे होणगे इस बच्चे दी बीमार पुरसी करन आए आ, इस बच्चे दी खैरियत दरियाफ्त करन आए आ। मेरे पैगंबर करीब चले गए, रहमत कायनात दे हाल चाल पूछिए। बच्चा मौतो खयात दी कशमकश दे अंदर, एक तवील हदीस दे अंदर और अल्फाज ने, मुख्तसर हदीस दे अंदर अल्फाज ने। मेरे पैगंबर फरमाते ने बेटा कलमा पढ़ के मुसलमान हो जाओ। अल्लाह दूसरी हदीस दे अंदर आंदा है कि ये यहूदी बाप दा जनाब बेटे दा बाप है जे किताब खोल के बैठा है। नबी पाक पूछते ने सुना भी इस किताब दे अंदर को साडा भी जिक्र है कि नहीं? तेरा बाप कहंदा तुहाडा जिक्र कोई नहीं। ते बेटा बोल करके कहंदा सुनियो मेरा बाप गलत कहंदा पे, इस किताब दे अंदर अल्लाह ने तुहाडा जिक्र कीता है।
تے دوسری حدیث دے الفاظ نے نبی پاک فرماندے نے بیٹا کلمہ پڑھ لے تے نبی پاک نے الصلوۃ والسلام دی گل سن کے بچہ اپنے باپ دے چہرے وال ویکھدا ہے تے باپ کہندا ہے اتے ابل قاسم اوے بیٹا محمد دی گل من لے محمد جو کہندا پیا ہے سچ کہندا پیا ہے اللہ دی قسم اس بچے نے کلمہ پڑھیا ہے ادھر کلمے دے لفظ مکمل ہوئے نے کلمے دے حرف مکمل ہوئے نے ادھر بچے دیاں ساواں مکمل ہو گئیاں نے میرے پیغمبر اپنے صحابہ نو فرماندے نے میرے صحابہ بچے دے کفن دفن دا انتظام کرو تے آپ دی زبان تے جملے نے الحمدللہ الذی انقذہ من النار اللہ تیرا لاکھ شکر ہے اج محمد دی وجہ کر کے ایک یہودی جہنم تو بچ کے جنت دا حقدار بن گیا ہے اللہ اکبر اللہ قرآن کی کہندا ہے ولا تستوی الحسنۃ ولا السیئۃ ادفع باللتی ہی احسن واذا الذی بینک وبینہ عداوۃ کأنہ ولی غمیم اللہ اکبر اللہ اے اللہ دا قرآن کہندا سونیا نفرت دا جواب تساں محبت نال دینا ہے تے جدوں محبت نال جواب دیو گے پھر تواڈے دشمن بھی اپنے بن جان گے بیگانے بھی اپنے بن جان گے ہن جڑیاں میں تیناں حدیثاں سنائیاں نے انہاں دا ترجمہ اے بن دے اپنے گنگی بیگانے بھی سرکار کی باتیں کرتے گئے دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے گئے اپنے گنگی بیگانے بھی سرکار کی باتیں کرتے گئے دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے گئے یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ کٹ جاؤں یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ مر جاؤں یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ کٹ جاؤں جب لوگ کہیں جو طیبہ کے بازار کی باتیں کرتے گئے جب لوگ کہیں جو طیبہ کے بازار کی باتیں کرتے گئے دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے گئے اللہ دا قرآن فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ سانوں میں ایسا کردار عطا کرے بھائی عارف صاحب فرما رہے سن کہ اشعار سنا دیو سنا دے وہاں پہ سنا دے محبت کو سبحان اللہ اوے میری مجبوری ہے سنانا کیونکہ میں انہاں دے جلسے تے نہیں آیا ہو سکتا ہے شعر سنا دیاں تے راضی ہو جان اللہ ذرا محبت کو سبحان اللہ کھچ کے کہو سبحان اللہ میرے آقا دیاں صفتاں بے اکار دا زمانہ ہے میرے آقا دیاں صفتاں بے اکار دا زمانہ ہے سب سونے تو سگیڑا حسنین دا نانا ہے میرے آقا دیاں صفتاں بے اکار دا زمانہ ہے سب سونے تو سگیڑا حسنین دا نانا رب قسم اٹھائیاں نے وچ قرآن دیاں نے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دیاں نے چگرا میرے آقا دا چگرا میرے آقا دا جویں حسن خزانہ ہے
میرے آقا دیاں صفتاں اور کیوں آکھاں میں جانوری گا جگ جان دا سارا ہے کیوں آکھاں میں جانوری گا جگ جان دا سارا ہے میرے آقا مدنی دا تے جانوی دیوانہ ہے میرے آقا دیاں صفتاں او تے رتبے نہ کوئی تولے او تے رتبے نہ کوئی تولے او دی کیڑا ریس کرے جیدے لباں اتے رب بولے جیدہ جگ دیوانہ ہے جیدہ جگ دیوانہ ہے زاغرہ دباب آئے حسنین دا نانا ہے اس بات میں کہہ رہا ہوں میرے آقا دیاں صفتاں بے اکار دا زمانہ ہے سب سونیاں تو سوگینا حسنین دا نانا ہے جویں نبی پاک شکلوں خوبصورت ایویں میرے پیغمبر دا اخلاق بھی خوبصورت کردار بھی خوبصورت آخر تے پھر اوہی بات دہراواں گا میرے بھائی اس وقت میرے تیرے ملک نو امن دی ضرورت ہے متحد ہون دی ضرورت ہے کٹھے ہون دی ضرورت ہے پاکستان دے اندر افراتفری نہیں وقت تقاضا متحمل نہیں ہو سکتا کہ پاکستان دے اندر اختلافات ہون لڑائیاں ہون خانہ جنگی ہوئے انشاءاللہ جتھے بھی پاکستان دے خلاف کوئی گل کیتی جائے گی اسی سارے مل کے انشاءاللہ پاکستان دی بھی حفاظت کرنی ہے اور اپنے دین اسلام دی بھی حفاظت کرنی ہے کیونکہ پاکستان دی بنیاد ہی اسلام میں اور پاکستان محفوظ ہے انشاءاللہ اسی محفوظ ہاں پاکستان دے ادارے محفوظ نے اسی محفوظ ہاں اللہ تعالیٰ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے دعا کرو اللہ تعالیٰ علماء تشریف لے کے آئے انہاں دی حفاظت فرمائے حاجی محمد شفیق بٹ صاحب حافظ اللہ جنہاں اج دے اس پروگرام نو ترتیب دیتا اللہ انہاں دے کاروبار مال و جان دے اندر رزق دے اندر اللہ تعالیٰ اضافہ فرمائے اس پورے مجمع دے اندر کو بے اولاد ہے اللہ اپنی رحمت دے نیک صالح نورین اولاد عطا فرمائے الحمدللہ رب العالمین الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما میرے اللہ ساڑھے بیماراں نو شفا عطا فرما اس پورے مجمع دے اندر کو بچہ کو جوان کو بزرگ کوئی ماں بہن میرے اللہ کسے بھی بیماری دے اندر مبتلا نے شاہ اپنی رحمت نے شفائے کاملہ عاجلہ عطا فرما اے میرے مالک اے میرے داتا اے میرے خالق اے ساڑھے رازق ساڑھا کامل یقین ہے دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت نے شفائے کاملہ عاجلہ عطا فرما یا اللہ میرے سمے جنہاں دے والدین فوت ہو گئے یا اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا شیخ محترم حضرت شیخ عبدالستار راشد صاحب حفظہ اللہ یا اللہ پچھلے دنوں انہاں دی اہدیہ محترمہ وفات پا گئیاں اللہ انہاں دی مغفرت فرما یا اللہ انہوں نے جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرما اس مسجد دے یا اللہ جتنے نمازی فوت ہو گئے سب دی بخشش فرما یا اللہ اس مسجد نو بنان والے جڑے دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ جڑے زندہ نے انہاں دیاں زندگیاں چ برکت فرما یا اللہ جڑے تیرے اس گھر تے اپنا پیسہ خرچ کر دے نے آبادی واسطے یا اللہ جنہاں تیرے گھر دیاں رونقاں نو دوبالا کیتا ہے یا اللہ تو انہاں دے گھراں دیاں رونقاں دوبالا فرما یا اللہ انہاں دے گھراں نو سکون نال بھر دے یا اللہ انہاں دے گھراں نو امن نال بھر دے یا اللہ اج دی اس خوبصورت بزم نو حاجی محمد شفیق بٹ صاحب
اور مسجد امام صاحب حافظ محمد عدنان صاحب مسجد نمازی جماعتی احباب نے یا اللہ بڑی یا اللہ محنت نال محبت نال اس بزم نو سجایا اللہ مختصر وقت دے اندر تیرا گھر سجیا ہویا بھریا ہویا نظر آندے اللہ جویں اے تیرا گھر سجے اللہ تو انہاں دے گھراں نو سجا دے یا اللہ جویں تیرے گھر دی رونق دوبالا ہوئی ہے میرے اللہ تو انہاں دے گھراں دیاں رونقاں دوبالا کر دے یا اللہ انہاں ساریاں دے گھراں نو اپنی رحمت دی لپیٹ دے اندر لے لے میرے اللہ جو جو ضروریات نے اپنے غیب دے خزانے چوں پوریاں فرما اللہ اس مسجد دے نمازیاں دی حفاظت فرما پاکستان دی حفاظت فرما میرے مالک اے چھوٹے چھوٹے بچے اپنے کاروبار چھوڑ کر کے اللہ تیرے قرآن نو یاد کرن واسطے آئے نے تیرے نبی دی حدیث سکھن واسطے آئے نے یا اللہ اے کھیلن دی عمر ہے انہاں دے نال دے بچے اللہ گلیاں بازاراں دے اندر میداناں دے اندر کھیل دے پھردے نے اللہ انہاں کھیلن دی عمر تیرے قرآن واسطے وقف کر دیتی تیرے نبی دی حدیث واسطے وقف کر دیتی اللہ انہاں بچیاں نو اپنے قرآن دی خدمت واسطے قبول فرما لے اللہ انہاں بچیاں نو اپنے پیغمبر دی حدیث دی خدمت واسطے قبول فرما لے اللہ انہاں بچیاں دے سینے اپنے قرآن واسطے کھول دے اپنے نبی دی حدیث واسطے کھول دے اللہ انہاں نو وقت دے امام بنا یا اللہ انہاں تمام بچیاں نو یا اللہ وقت دے محدث بنا یا اللہ حضرت شیخ حافظ عبدالغفار ریحان صاحب پروفیسر عبدالستار راشد صاحب یا اللہ انہاں دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما دیگر علماء تشریف لے کے آئے بھائی عارف صاحب آئے مولانا یوسف مجاہد صاحب تشریف لے کے آئے اللہ سب دان اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما میں طالب علم نے میرے مالک جو سبق سنائے جو اچھا ہویا تیری رحمت نال ہوئے جو کمی کوتاہی ہوئی ہے میری طرف ہوئی ہے یا اللہ حاضری قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنا یا اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما خاتمہ بالخیر فرما یا اللہ مرن تو پہلا اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما توفنا مسلما والحقنا بالصالحین یا اللہ وطن عزیز دی حفاظت فرما اندرونی بیرونی فتنیاں تو یا اللہ پاکستان نو محفوظ فرما پاکستان نو اسلام دا مضبوط کلا بنا دے یا اللہ عالم اسلام دی مدد فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک